من خدا کا جو دونوں ایک ہی رنگ چاپ تلنگ سب چھین تیرے مو سے نینا ملائی کے چاپ تلنگ تیرے مو سے نینا بابا جی آپ کی نظر آپ کی نظر پریم پھٹی کا مطلب بھی نہیں کہ امیر خسرو حضور فرماتے ہیں بابا جی میں 2012 دے وچ جدو انڈیا گیا بالکل سرکار دا دربار بالکل حضرت خواجہ نظام الدین اولیاء سرکار دے دربار دے بالکل بیک سائڈ دے اوپر امیر خسرو انہاں دا آستانہ ہے حاضری کیتی ہے دل نوں بڑا سکون آیا تے حضور او مد نظر منظر نوں ویکھدے ہویا شیر ذرا کہن لگا قابل غور